صلوات پڑھو سید علی ذات تے، اللہم صلی علی محمد. سیدہ مکانیہ مکان ڈیونا چلنا، شام دا بازارے عابد بیمارے ہتھیں ہتھ کڑیئن اتے بھیڑ دا بھیا تے جڑے رون آئے ہو. ایک شان دا مسلمان ہے جڑا میرے امام دے سامنے آکڑے ہیں، کہدی اتنا غریب تھی کیے تیرے نال میت چواون والا کوئی نہیں. سید دے میرے وارے سوئے ہیں جڑے کربلا تسے مارے گئے. میں تیرے نوکر ہاں، میں تیرے نوکر ہاں. سید دے میرے وارے سوئے ہیں جڑے کربلا تسے مارے گئے. آدھے ہیں کہدی اپنا تعارف کرا سکنا ہے جرا شام دی گلی دی وچ میرے امام تعارف کرائے سناوا چا. سیادہ دے محکون لوگو سجادہ دینا میں مئی بھیڑ جائیادہ. میں تیرے نوکر ہاں، میں تیرے نوکر ہاں. سیادہ دے محکون لوگو سجادہ دینا میں مئی بھیڑ چائیادہ. میں تیرے نوکراں جوان یا مانے سجادہ دے اے گنڈڑی نہیں ہو جنازہ ہے میں ہاں دینا. میں تیرے نوکر ہاں، میں تیرے نوکر ہاں. آدھے آئے قیدی اتنا غریب تھی گئے تیرے نال میت چواون والا کوئی نہیں. اے دسا کتھوں دا وسدے میرے امام دی رات ودی اے. میرے امام رو کے جواب دتا اے میں سیدیاں او مدینے دا میں دے اتنی غریبی ہے. میں نوکرا، میں نوکرا. سیادہ دے میں سیادیاں مدینے دا میں دے اتنی غریبی ہے. میں تیرے نوکرا لکھ دفع پڑا میں سیادیاں مدینے دا میں دے اتنی غریبی ہے. کیری غریبی سیادہ دے کفن دی جا او مظلومہ کو وہ چولا پوائی آدھا. میں لگتا دا پڑا دستور زمانہ سیدہ غاصب نہ ونیا. دستور زمانہ کوئی قیدی چاچا قید جمار ونیا اون دے زیوہ لائے ونینا. میرے امام دی رات ودیے پنجویں امام پوچھے بابا رات کیوں آد گئی ہے. اونے لے میرا امام رنے رو کیا دے کوئی قیدی جو مر ونیا اون دے زیوارے لائے ویدن. سیادہ دے میں بھیڑ اپنی کو رسیان ہو بچے کبارے سمائی یادہ.